اول حمد ثنا الٰہی، تے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا۔ اوہ ہر میدان نہیں ہردا، اس دا نام چتارن والا۔ اوہ ہر میدان نہیں ہردا۔ کام تمام میسر ہوندے تے نہ آوندا چت دریا۔ رحموں سکے ساوے کردا تے قہروں ساڑے ہریاں۔ رحموں سکے ساوے کردا تے قہروں ساڑے ہریاں۔ میاں محمد بخش لکھدے نیں، رحمت دا مینہ پا خدایا، باغ سکا کر ہریا۔ بوٹا آس امید میری دا، تے کر دے میوے بھریا۔ بوٹا آس امید میری دا، تے کر دے میوے بھریا۔ تیری اوٹ پناہ خدایا، تے ہور نہیں کجھ سجھدا۔ جس دیوے نوں آپے بالیں تے کد کسے تھیں بجھدا۔ جس دیوے نوں آپے بالیں تے فیر کد کسے تھیں بجھدا۔ چنگیاں دا تے ہر کوئی بندا، تے توں مندیاں دا والی۔ اک وسیلہ تیرے ناں دا، تے میری جھولی عملوں خالی۔ اک وسیلہ تیرے ناں دا، میری جھولی عملوں خالی۔ تے بادشاہواں توں بھیک منگاوے تے تخت بٹھاوے گاہی۔ میاں محمد بخش اس شعر دے وچ لکھدے نیں کہ اللہ پاک دی شان ایہہ وے کہ اوہ بادشاہواں توں بندے نوں فقیر بنا دیندا اے تے فقیر توں بادشاہ۔ سرکار لکھدے نیں کہ بادشاہواں توں بھیک منگاویں تے تخت بٹھاویں گاہی۔ گھاہ وڈھن والے نوں دل کرے تے بادشاہ بنا دیویں، تے دل کرے تے بادشاہ نوں فقیر بنا دے۔ توجہ، بہت خوبصورت شعر میاں صاحب دا کہ بادشاہواں توں بھیک منگاویں تے تخت بٹھاوے گاہی۔ کجھ پرواہ نہیں گھر اس دے تے دائم بے پرواہی۔ آپ مکانوں خالی اس تھیں تے کوئی مکان نہیں خالی۔ خالی، ہر ویلے ہر چیز محمد تے رکھدا نت سنبھالی، ہر ویلے ہر چیز محمد تے رکھدا نت سنبھالی۔ تے واہ کریم امت دا والی، تے مہر شفاعت کردا۔ جبرائیل جیہے جس چاکر، تے نبیاں دا سر کردا۔ تے نور محمد روشن آہا، تے آدم جدوں نہ ہویا۔ اول آخر دوئے پاسے، تے اوہ مل کھلویا۔ اول آخر دوئے پاسے، تے اوہ مل کھلویا۔ تے نیچاں دی اشنائی کولوں تے فیض کسے نہیں پایا۔ ککر تے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا۔ ککر تے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا۔ عاماں بے اخلاصاں اگے تے خاصاں دی گل کرنی، مٹھی کھیر پکا محمد تے کتیاں اگے دھرنی، مٹھی کھیر پکا محمد تے کتیاں اگے دھرنی۔ واہ واہ، ماشاءاللہ۔ اللہ پاک جی حافظ صاحب نوں صحت تندرستی دیوے تے ایہناں دے اس مشن نوں اللہ پاک کامیاب کرے۔ بڑا سوہنا ایہہ کم کردے نیں تے بڑا سوہنا، بڑی پیاری آواز اے ایہناں دی۔ تے سارے بھرا سندے ہو تے ایہناں نوں لائک اور فالو کریا کرو۔ ماشاءاللہ۔ تے ایہناں دی حوصلہ افزائی کریا کرو اور ایہناں نوں ٹائم دیا کرو۔ بہت خوب۔ تے ماشاءاللہ تسی آپ وی سیانے ہو تے ایہناں دے بارے وی ذرا بہت اچھیاں اچھیاں رکھو۔ ایہناں نوں مطلب اے کہ دعاواں چ یاد رکھیا کرو تے ایہناں واسطے دعا کریا کرو، اللہ پاک ایہناں نوں کامیاب کرے۔ آمین۔